اللہ بس آ سن سانو تیری اے اللہ بس آ سن سانو تیری اے کہ ہو جائے جنت والفرمان اللہ اللہ میں تیری توحید سناندا رہواں اللہ میں تیری توحید سناندا رہواں تے مشرک نال آڈا لاندا رہواں تے بدتی نو بدتی آندا رہواں جو مرضی کہے جہان اللہ اللہ مینوں کوئی ایسی طرز بیانی دے جو سنے او کہے سبحان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڑی پڑھ دیاں نکلے جان اللہ آقا فرماندے نے اے سورت بقرہ دیاں آخری دو آیتاں دے نال محبت کرن لگ جاؤ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانک ربنا وإلیک المصیر لا يكلف اللہ نفسا الا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا اللہ تیرا قرآن کڈا پیارا قرآن ہے اللہ تیرا قرآن کڈا مٹھا قرآن ہے لا يكلف اللہ نفسا الا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطأنا ربنا ولا تحملنا ربنا ولا تحملنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد
القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا سار نو جھکا پیچھے کم نہیں ہونی تیری التجا آہن رب دے در تے سار نو جھکا پیچھے کم نہیں ہونی تیری التجا نہ دنیا نو سمجھی ہمیشہ دا میلا دنیا نو سمجھی ہمیشہ دا میلا اے زندگی ہے جنت کماون دا ویلا تکبر نہ کر رب نو ناراض نہ کر تکبر نہ کر رب نو ناراض نہ کر تو کوٹھیاں تے بنگلے تے ناز نہ کر آہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں ہونی تیری التجا تے جنہاں نال گزری تیری عمر ساری جنہاں نال گزری تیری عمر ساری اٹھے کم نہیں ہونی تیری رشتہ داری اٹھے کم نہیں ہونی تیری رشتہ داری تیرے ماں پیو بھی تیرے ماں پیو بھی نہ سن تینوں بچا پیچھے کم نہیں ہونی تیری التجا آہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں ہونی تیری التجا اے بنگلے زمینہ تے گڈیاں نہ خوسن اے بنگلے زمینہ تے گڈیاں نہ خوسن کفن نال لگیاں اوے جیباں نہ خوسن تیرے بینک بیلنس تیرے بینک بیلنس نہ کر سن وفا پیچھے کم نہیں ہونی تیری التجا آہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں ہونی تیری التجا ہر قسم دی حمد و ثنا تو بعد اللہ جل شانہ خودی ذاتی اقدس و اطہر والا اور والا واسطے بھائیوں بزرگوں نوجوان ساتھیوں پردے دے اندر بیٹھ کر سننے والے میری معززات مکرمات پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں میری دلی دعا ہے میں جو کچھ بیان کراں تسی سماعت فرماؤ اللہ سانو سنا کے اس سے عمل کرنے دی توفیق عطا فرمائے ماشاءاللہ بڑی دلی خوشی ہوئی ہے ایڈی سونا رب دا گھر بنا چھڑے ہے ماشاءاللہ اللہ جنہاں نے ایدے تے خرچ کیتا ہے محنت کیتی ہے کوشش کیتی ہے اللہ انہاں دیاں حفاظتاں فرما اللہ انہاں دے گھراں نوں آباد فرما اللہ بھائی عارف صاحب بھائی راشد صاحب بھائی آصف صاحب انہاں دے دیگر رفقا جننے بھی محنت کر رہے ہیں اللہ تینوں راضی کرن واسطے سب کچھ کر رہے ہیں اللہ تو انہاں تے راضی ہو جا میرے بھائیوں بزرگوں نوجوانوں میں تھوڑے سامنے ایک قرآن پاک دی چھوٹی جی آیت پڑھی ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ کہ قرآن پاک شفا جے قرآن پاک رحمت جے قرآن پاک برکت جے قرآن پاک ورگی کتاب کوئی نہیں قرآن پاک ورگی کوئی کتاب کوئی نہیں حضرت صاحب جڑا اس کتاب دے نال پیار کر دے نا اللہ اس بندے نو بڑیاں عزتاں عطا کر دینے جڑا بندہ اس کتاب دے نال محبت کر دے اللہ اس بندے نو بڑا مقام عطا کر دینے سمجھ آ رہی ہے
میں راشد بھائی پچھلے دن نا سیالکوٹ جمعہ پڑھایا تے جمعے تو بعد ایک بابا جی سن 90 سال انہوں نے تقریباً عمر سن آندے نے کہ چس بڑی ہے سمجھ نہیں آئی یہ نہ ہوئے کہ تسی بعد جو آکھو کہ سمجھ بھائی ککھ نہیں آئی تے اس واسطے دس دیا جے مینوں جڑا بندہ قرآن نال پیار کردا ہے نا اللہ انہوں بڑیاں عزتاں نال نوازدے نے بڑا مقام عطا کردے نے ویکھو نا ایک لکڑ ہے اے لکڑ دا ڈائس تیار کیتا گیا ہے ایک لکڑ دا ممبر تیار کیتا گیا ہے ایک لکڑ ہے جن دے دروازے تیار کیتے جاندے نے فرنیچر تیار کیتا جاندا ہے ایک چھوٹی جی لکڑ ہے جی ریل تیار کیتی جاندی ہے اس ریل دا ہر بندہ ادب اور احترام کردا ہے کیوں ادھے اوپر قرآن پاک رکھ کے پڑھیا جائے گا قرآن پاک والی کتاب رکھی جائے گی اس واسطے ادھا لوگ ادب و احترام کردے ہیں ایک کپڑا ہے ممی پایا ہے تسی بھی پایا ہے ایک کپڑا ہے رومال تیار کیتے جاندے نے کفن تیار کیتا جاندا ہے پردے تیار کیتے گئے نے ایک کپڑا ہے جیدہ غلاف تیار کیتا جاندا ہے اس غلاف دا ہر بندہ ادب و احترام کردا ہے کیوں ادھے اندر قرآن پاک نوں محفوظ کیتا جائے گا اینوں کوئی جھاڑ پوجا دا کپڑا نہیں بناتا ادھے اندر قرآن پاک رکھیا جائے گا اس واسطے اس کپڑے دا لوگ ادب و احترام کرتے ہیں ایک کاغذ ہے جدی اردو بھی کاپی تیار کی جاتی ہے ایک کاغذ ہے انگلش کی کاپی تیار کی جاتی ہے ایک کاغذ ہے اخبار تیار کی جاتی ہے لوگ انہوں پڑھ کے لکھ کے پھر انہا ختم ہو جا کر کے انہوں ردی اندر سیل کر دیتے ہیں پھر لین والا کوئی پکوڑے پا کے بیچ دے کوئی سموسے پا کے بیچ دے وہ دی بکت ختم ہو جاتی ہے ایک کاغذ ہے جدا قرآن پاک چھایا کیتا جاتا ہے اس کاغذ دا ہر بندہ ادب و احترام کرتا ہے اگر تسی جاؤ نا بازار اندر اگر جاہل تو جاہل بندہ بھی دیکھو نا اگر انہوں قرآن پاک دا حالانکہ نہیں عربی دا ٹکڑا ہی مل جائے نا جدے ہوتے عربی لکھی ہوتی ہے وہ دے ذہن اندر یہی ہے کہ کتے قرآن پاک دا ٹکڑا نہ ہوئے اس واسطے انہیں چک کے اوپر والی جگہ تے رکھ دیتا ہے کسی سوراخ اندر دے دیتا ہے ایدہ ادب و احترام کرتا ہے کاغذ دا بھائی جان ویکھو اللہ نے اس لکڑ کو بھی عزت دے دیتی جڑی قرآن پاک نہ جڑ گئی اللہ نے اس کپڑے کو بھی عزت دے دیتی جڑی قرآن پاک نہ جڑ گیا اللہ نے اس کاغذ کو بھی عزت دے دیتی جڑے قرآن پاک نہ جڑ گیا تے رب تے اپنے بندے نال 70 ماما نال وعدہ پیار کردا ہے تے جو بندہ قرآن پاک نال جڑ جائے اللہ کی مقام عطا کرے گا اللہ کی شان عطا کرے گا آؤ چند منٹا دے اندر انشاءاللہ زیادہ حدیثاں سنا کے گل مکا دینے ہیں میں انشاءاللہ مسلسل دے نال 10-12 انشاءاللہ حدیثاں تھوڑے سامنے بیان کرنیاں نے تے گل مکا دینی ہے 15-20 منٹا دے اندر ہمتن گوش ہو کے کسی میرے والی توجہ کرنی ہے میں بھی پاک تے پیارا جا کر کے مسجد اندر بہار پیدا کرو امام الانبیاء جگہ دے پیر جناب محمد میری اردوستان دے پیر رب دے خبیب جناب محمد جرا نبی پاک دا نام سن کے درود نہیں پڑھتا سب تو بڑا بندہ لانتی تے بخیل بندے نبی پاک دی بھی لعنت اس بندے تے فرشتیاں دی بھی لعنت تے اللہ دی بھی لعنت بخار پیدا کرو میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن کس بات دا اعلان کر دے اللہ فرماتے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ میرے بھائی اے قرآن شفا جے اے قرآن برکت جے اے قرآن رحمت جے جڑا بندہ آندے مولانا صاحب میں تے ہیپاٹائٹس دا مریض بن گیا جڑا بندہ آندے مولانا میں تے شوگر دا مریض بن گیا جڑا بندہ آندے مولانا میں تے کینسر دا مریض بن گیا آنا پھر طالب علم تینوں پیغام دے کے جانا چاندے میرے پاک پیغمبر جگہ دے پیر جناب محمد صحیح البخاری دی حدیث تھوڑے سامنے پڑھن لگا پہلی انج کر کے میرے پاک پیغمبر دے یاراں نے ایک خیمہ لگا لیا وے ایک خیمہ لگایا تے ایک بی بی نسدی تے دوڑ دی آ جاندی ہے آ کر کے عرض کر دیے کسے نو دم کرنا آندے کہ نہیں آندا کسے نو علاج کرنا آندے کہ نہیں آندا ساڈے کافر بادشاہ نو کسے مولی چیز نے ڈنگ مار لے آئے ساڈے کافر بادشاہ نو کسے مولی چیز نے ڈس لے آئے ایک صحابی کھڑا ہویا تے آندے بی بی میں دم کرانگا لیکن کچھ اودا معاوضہ لواں گا میں اودے کچھ پیسے لواں گا تسی وجہ اے وے تسی سانو رات نو رہن واسطے جگہ نہیں دیتی بی
بی آندی ہے چل چل میرے نال چلنا ساڈا کافراں دا بادشاہ اگر آرام مل گیا تینوں پیسہ نال مالا مال کر دے گا صحابی جاندے تے جا کے قرآن دیاں تلاوتاں شروع کر دیندا ہے صحابی جاندے تے جا کے قرآن پڑھن لگ جاندے ادھروں اپنا قرآن پڑھی جاندے تے آسمان تو رحمتاں نازل ہوئی جاندیاں نے ادھروں انہیں اپنا قرآن دیاں تلاوتاں مکمل کیتیاں تے آسمان تو رحمتاں آ جاندیاں نے انہیں ادھروں اپنا قرآن مکا دیتا تے آسمان تو شفاواں مل جاندیاں نے تے جدوں صحابی جان لگ دے تے جان لگ دے تے بادشاہ بالکل ٹھیک ہو جاندے تے جان لگ دے نا تے کافر بادشاہ نے ایک روایت دے مطابق ہم دے 30 بکریاں انعام دے طور پہ دتیاں ایک روایت دے مطابق ہم دے 40 بکریاں انعام دے طور پہ دتیاں ویکھنا میرے سونے ابھی جدو صحابی جان لگے تے جدو لے کے بکریاں جاندے تے یار ویلی پوچھدے نے یار ہجے ہنے تے گیاں انیاں بکریاں کتھوں لے کر کے آ گیا وے ہجے ہنے تے گیاں انیاں بکریاں کتھوں لے کر کے آ گیا وے آندے میں کافر بادشاہ نو دم کر کے آیا ماں اونے انعام دے طور تے مینوں انیاں بکریاں دے دتیاں نے آندے بکریاں تے ٹھیک ہے انعام تے ٹھیک ہے لیکن دم کدا کر کے آیا سانو بھی تے دسنا آندے میں لمبا چوڑا دم کر کے نہیں آیا میں قرآن پاک دی ایک چھوٹی جی سورت پڑھ کے آیا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین میں لمبا چوڑا دم کر کے نہیں آیا میں سورۃ فاتحہ 7 باری پڑھ کے دم کیتا ہے اللہ نے آسمان تو شفاواں نازل فرما دیتیاں میں دم کدا کیتا ہے کوئی دھاگا پڑھ کے دیتا کوئی چھلا پڑھ کے دیتا حضرت صاحب میں قرآن بیان کر رہا حدیث بیان کر رہا توجہ کرنا کوئی دھاگا پڑھ کے دیتا کوئی چھلا پڑھ کے دیتا کوئی منکا پڑھ کے دیتا کی پڑھے ہے ہاں سورۃ فاتحہ پڑھے ہے بھائی قرآن پڑھ اللہ رحمت کرے گا کدی دوڑے در در تے جان دی ہے گنا قرآن پاک اندر آیا بے کہ جڑا شہد ہے نا شہد وہ شفا ہے شہد کی بول دیا تھوڑے تھوڑے شہد کی ہن کوئی بندہ لیٹر دی بوتل بھر کے انہوں راشد بھائی کالج شفا لگ جائے کیویں لگے گی کھانا شفا لگے گی قرآن دکان نہ شفا لگ گیا قرآن پڑھن نال شفا لگ گیا نے بھائی قرآن دل لا کے پڑھ اللہ تیری مٹی کو سونا بنا دے گا آؤ دوسری حدیث پڑھیے تے ایمان تازہ کراں میری اردو ساندے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن دے نال جڑ جو اگر چاندی ہو اللہ زندگی بدل دے اگر چاندی ہو زندگی اندر روشنیاں آ جان تے پھر قرآن دے نال جڑ جاؤ اگر چاندی ہو زندگی اندر بخاراں آ جان تے پھر قرآن نو سینے نال لا لو میرے پاک پیغمبر دا ایک یار ہے جدا نام ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی میرے پاک پیغمبر سفر تے جاندے جاندے ایک گھر دی اندروں قرآن دیاں آوازاں لگ جاندیاں نے قرآن دیاں آوازاں آ رہیاں نے تے میرے پاک پیغمبر ساری رات سردیاں دیاں راتاں نے تے کھلو کے قرآن ہی سنی جاندے نے ساری رات گزر گئی تے میرے پاک پیغمبر قرآن پہ سوندے نے جدوں صبح فجر دا ٹائم ہویا تے جدوں مسجد نبوی دے اندر جاندے نے آقا فرماندے نے یار ابو موسیٰ اشعری تو بڑا سونا قرآن پڑھنا ہے ابو موسیٰ اشعری تو بڑا پیارا قرآن پڑھنا ہے آقا جی تونوں والا کیویں پتہ چلیا میں سونا قرآن پڑھنا وا آقا جی تونوں کیویں پتہ چلیا میں میٹھا قرآن پڑھنا وا ابو موسیٰ اشعری فرماندے نے آقا جی دسو تے صحیح نا آقا فرماندے نے ابو موسیٰ میں رات تیرے دروازے تے گزردا پیا ساں میں اپنے ایک کم جانا پیا ساں تے تو قرآن ایڈا سونا
پڑھدا پیا سی تے میں ساری رات کھلو کے تیرے دروازے تے قرآن دیاں لذتاں ہی رہندا رہیا تو قرآن نے ایڈا پیارا پڑھدا پیا سی ابو موسیٰ نال تیری روحانی ماں عائشہ بھی موجود سی وہ بھی ساری رات میرے دروازے تے کھلو کے تیرے دروازے تے کھلو کے قرآن دیاں تلاوت ہی سندی رہی نا آئے آئے قربان کیوں نہ جاواں میرے پاک پیغمبر نو قرآن نال ایڈا پیارے جنہاں نو جنتاں دیاں ٹکٹاں ہی ملیاں ہویاں نے او صحابہ نو قرآن نال کنا پیارے جنہاں نو جنتاں دیاں ٹکٹاں پہلے ہی مل گئیاں نے سونےیا تو پھر بھی قرآن نہیں پڑھنا ادھر اسی گناہ بھی کری جانے ہیں تے رب کو معافیاں بھی نہیں مانگنے اسی زنا بھی کری جانے ہیں تے پھر بھی ڈر دے کوئی نہیں اسی جھوٹ بھی ماری جانے ہیں پھر بھی رب کو ڈر دے کوئی نہیں اسی نمازاں بھی چھٹی جانے ہیں پھر بھی کوئی نہیں رب کو ڈرنے اسی دو نمبریاں بھی کری جانے ہیں تے پھر بھی رب کو نہیں ڈر دے اسی سود بھی کھائی جانے ہیں تے پھر بھی رب کو نہیں ڈرنے اسی حق کچھ گناہ کری جانے ہیں پھر بھی اپنے اللہ کو نہیں ڈر دے پھر بھی اللہ دے قرآن نال پیار نہیں نہ کرنے آنا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میں تیسری حدیث تھوڑے سامنے پڑھن لگا توجہ میرے وال کرے آجے پاک پیغمبر دا ایک یار ہے جدا نام حضرت عبداللہ بن مسعود ہے آقا فرمان دے نیا یار عبداللہ داستے سینہ قرآن دیاں تلاوتاں کنیاں کو کرنے عبداللہ داستے سینہ قرآن نال پیار کنہ کو کرنے عبداللہ قرآن نال تیریاں محبتاں کنیاں کنے انہیں ادھر ویکھے آجے میرے پاک پیغمبر دا یار کی فرمان دے آقا جی میں ایک دن دے اندر پورے قرآن دیاں تلاوتاں ختم کر دینا ایک دن دے اندر پورا قرآن ہی مکا دینا آقا فرماندے نے عبداللہ یار آج تو بعد ایک مہینے تو کلے قرآن مکانا آقا جی میں بلا کی میں انج کر سکنا وا آقا جی یہ قرآن تے میری خوراک بن گئی ہے آقا جی یہ قرآن تے میری خوراک بن گئی ہے میں بلا کی میں قرآن تو بنا رہ سکنا وا آقا جی تھوڑی جی اور شفقت کرو نا شورا دا دن کٹا دیو آقا فرماندے نے چل تو اکیاں دینا دی اندر قرآن مکا لیا کر آقا جی نہیں ریا جانا تھوڑی جی اور شفقت کرو نا آقا فرماندے نے 15 دنوں دی اندر مکا لیا کر آقا جی نہیں میرے کو نہیں ریا جائے گا تھوڑی جی اور شفقت کر دیو نا آقا فرماندے نے چل عبداللہ یار تو ایک ہفتے تو پہلے قرآن نہیں مکا سکدا آقا جی عبداللہ دے ہاتھ بننے نے آخری باری ایک مہلت دے دیو آقا فرماندے نے تو 3 دن تو پہلے قرآن نہیں مکا سکنا ان جڑی حضرت عبداللہ نے گل آکھی ہے میرا واسے چلے میں سارے دی گلیاں دی مالا بنا کے چلا جا جڑی حضرت عبداللہ نے گل آکھی ہے میرا واسے چلے میں کلے کلے بندے دے متھے تے نقش کر کے چلا جا حضرت عبداللہ فرماندے نے میں 2 دنوں دی اندر قرآن مکا لیا کرنا سا تے تیسرے دن واسطے تھوڑا جا قرآن بچا لینا سا ادھروں میرا قرآن بھی مک جاندا سی سونے نبی پاک دی گل تے عمل بھی ہو جاندا سی ایجے قرآن نال پیار ایتھے بحث نبی پاک نال چلدی پئی چھوڑے قرآن کٹ ود پڑھن دی ساڈیاں تے زندگیاں گزر جاندیاں نے جھوٹ بولدیاں ایتھے بحث چلدی پئی قرآن ود کٹ پڑھن دی ساڈا دن گزر جاندا جائیداداں کٹ ود لیندیاں او سونیاں ادھر قرآن ول آ جا قرآن دے نیڑے آ جا اللہ تیریاں زندگیاں بدل دے گا قرآن دے قریب آ جا اگر رحمتاں لینا چاہنے قرآن دے قریب آ جا اگر برکتاں لینا چاہنے میرا اللہ تی آوازاں دے دے کے بلند ہے اور میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا اور میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا اور میرے بوے آ کے بہ جاؤ آجو اپنے گناہاں دیاں گٹھلیاں لے کے آ جاؤ آجو اپنے گناہاں دیاں پنڈا لے کے آ جاؤ اوے میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا تے میرے بوے آ کے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ اوے تسی غلطیاں دا اعتراف کرو اوے تسی غلطیاں دا تو تے غلطیاں کدی منیاں ہی نہیں نا اوے تسی غلطیاں دا اعتراف کرو میری
بخشش دا انتظار کرو، میں معاف کراں، میں معاف کراں، میں پاپیاں دے دلاں نوں صاف کراں، میں معاف نہ کراں تے رحمان نہیں، میں معاف نہ کراں تے رحمان نہیں، جے تو معافی نہ منگے انسان نہیں۔ اوے قرآن دے نیڑے آ جا، اللہ رحمت عطا کر دے گا، قرآن دے نیڑے آ جاؤ اللہ عزت عطا کر دے گا۔ میرے پاک پیغمبر جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پاک پیغمبر جنت دے چکر لگا رہے نے، تے جنت دے چکر لگاندیاں قرآن دیاں آوازاں لگ جاندیاں نے۔ آقا فرماندے نے یار جبریل ایک کیڑا خوش نصیب بندہ ہوئے گا جدیاں آوازاں جنت دی اندروں آن لگ گئیاں نے۔ یار جبریل ایک کیڑا خوش نصیب بندہ ہوئے گا جیڑا میرے تو پہلے جنت دے اندر آ گیا وے۔ یار جبریل بڑا کیڑا خوش بخت بندہ ہو سکتا ہے جدیاں جنت دی اندر ہوراں قرآن سندیاں پئیاں نے۔ آقا جی جنت دی اندر تے کوئی نہیں آیا، توڑا ایک صحابی ہے جیدہ نام خارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ، وہ دنیا تے قرآن ایڈا سونا پڑھ دے، وہ دنیا تے قرآن نال پیار نہ کر دے، اللہ نے قرآن دی برکت دے نال جنت دی اندر قرآن خورانو سنا دیتا ہے۔ اے جے قرآن نال پیار، اے جے قرآن نال محبت، میرے بھائی قرآن دے نال جڑ جاؤ، میرے بھائی قرآن دے نال پیار کرن لگ جاؤ، اللہ عزت عطا کر دے گا۔ میرے پاک پیغمبر جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، میرے پاک پیغمبر فرماندے نے جنہ دے گھراں دے اندر جادو چل جاندا وے، جڑے آندے نے اسی تے جنات دے قبض اندر آ گئے ہاں، جڑے آندے نے سانو تے کائنہ نے کیر لے آوے، جڑے آمدے نے ساڑھے تے فلاں جادو کر دیتا گے آوے، جڑے آمدے نے ساڑھا کاروبار ہی نہیں چل دا، جڑے آمدے نے سانو فلاں نظر لگ گئی ہے۔ میرے پاک پیغمبر نے جڑا نسخہ دسی ہے میں تنوں دے کے جانا چاہنا ماں، میرے بھائی آؤ قرآن پڑھیا کر، سورہ بقرہ دیاں آخری دو ایتاں دے نال پیار تو کرنا شروع کر دے، اللہ تیری زندگی بدل کے رکھ دے گا۔ میرے بھائی تو ایک ہفتہ پڑھ کے تے ویکھنا، جدو اگلا جمعہ پڑھانا مت مینوں پھر ذرا دسیا جے۔ آقا فرماندے نے اے سورۃ بقرہ دیاں آخری دو ایتاں دے نال محبت کرن لگ جاؤ۔ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانک ربنا وإلیک المصیر۔ لا یکلف اللہ نفسا الا وسعہا لہا ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا۔ اللہ تیرا قرآن کڈا پیارا قرآن ہے، اللہ تیرا قرآن کڈا مٹھا قرآن ہے۔ لا یکلف اللہ نفسا الا وسعہا لہا ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحملنا ربنا ولا تحملنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اللہ سانو موت آوے قرآن پڑھ دیں آ جائے۔ بیگم کرونا تسی ویکھے ہونے نیٹ دے قاری عبدالمتین اصغر صاحب حافظ اللہ تعالیٰ اور تقریر پہ کرن لگ دے نے تے کوئی کروا دے جاتی ہے قرآن پڑھ دیں کوئی نہیں موت ہو جاتی۔ کیڑی سونی موت دی، اللہ سانو بھی قرآن پڑھ دیں موت عطا فرما۔ اللہ بیت اللہ دے سامنے ہوئی ہے قرآن پڑھ دے ہوئی ہے، اللہ سانو دنیا تو لے جا۔ اسی پڑھ دے رہیے قرآن اللہ تے ساڑی پڑھ دیا نکلے،
سارے پڑھ لو سارے ایک دی کسے نوں لگ گئی تے ساریاں دی گل بن جائے گی اوے اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ تے اللہ ساڈے کل گناہ تو معاف کری اللہ ساڈے کل گناہ تو معاف کری ساڈے دفتر مولا صاف کری اللہ اسی بندے بھلن اللہ اسی بندے بھلن ہارے پر آخر ہاں انسان اللہ اللہ بس اے کوئی خواہش میری بس اے کوئی خواہش تیری روشن ہو جائے قبر دی ڈیری اللہ بس سن سانو تیری اللہ بس سن سانو تیری کہ ہو جائے جنت والفرمان اللہ اللہ میں تیری توحید سناندا رہواں اللہ میں تیری توحید سناندا رہواں تے مشرک نال آڈا لمدا رہواں تے بدتی نو بدتی آندا رہواں جو مرضی کہے جہان اللہ اللہ مینوں کوئی ایسی طرز بیانی دے جو سنے او کہے سبحان اللہ اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دیاں نکلے جان اللہ اوے قرآن پڑھیا کر رب دے در تے آ کے اے قرآن پڑھیا کر رب دے سونے در تے آ کے جدو رب دے در تے آئے گا پھر خالی نہیں مڑ کے جائے گا اے رب دا در ایسا در ہے جتو ٹھڈے نہیں وج دے اے رب دا در ایسا در ہے جتو ٹھوکراں نہیں وج دیاں اے رب دا در ایسا در ہے جتو تانے نہیں وج دے اے رب دا در ایسا در ہے جتو بندہ خالی نہیں مڑ کے جاندا اے رب دا در ایسا در ہے جتو بندہ لکھ واری منگے نہ نہیں ہوندی اے رب دا در ایسا در ہے جتھے کسے نو پتہ بھی نہیں لگدا رب کیویں دیندا ہے اے رب دا در ایسا در ہے جتھوں بندے نو عزت مل جاندیاں نے اے رب دا در ایسا در ہے جتھوں رب نو مقام بندے نو مل جاندا وے او لوکاں کو منگے گا لوگ دا لگ لکھ نو دستے پھرن گے جے ویر کو منگے گا اے دساں بندیاں نو دستا پھرے گا جے اپنے یار سجن کو منگے گا اے لکھاں بندیاں نو دستا پھرے گا اے تے مینے کو منگدا رہیا وے اج مینوں ہی گلاں پیا کردا وے اوے گناہ کر کے آ جا رب معاف کر دے گا گناہ کر کے آ جا اللہ عزت عطا کر دے گا گناہ کر کے رب کو آ کے منگتے سہنا اللہ فرماتے نے اوے آ جا منگ لے اے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا آئے تے بوئے گہراں دے کیوں جانا ہے اوے بوئے گہراں دے کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ تے میں کو آننو لگدا کرایا نہیں اوے مینوں ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں اوے میں کوئی چوکی دار بھی بٹھایا نہیں اوے میں کوئی چوکی دار بھی بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ تے خالی ہاتھیں آویں وہ خالی ہاتھیں آویں چولیاں بھر دیواں تینوں مال اولاد میں زر دیواں تے تیری ہر ایک مشکل حل کر دیواں تیری ہر ایک مشکل حل کر دیواں پڑھو لا الہ الا
اللہ. آخری حدیث پڑھن لگا تے میرے ول توجہ کرے آجے. میرے پاک پیغمبر جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسیاں ذکر میں کرن لگا. حضرت حسن تے حضرت حسین دا اپنے بچیاں دی تربیت بھی قرآن تے کر, اپنے بچیاں نو بھی قرآن تے لا کے جا, اپنے بچیاں نو بھی قرآن دا کاری بنا کے جا. ادھروں دنیا چھڑ کے جائے گا, ادھروں ماں دنیا چھڑ کے چلے جائے گی, ادھروں باپ دنیا چھڑ کے چلے جائے گا, تے تیرا بچہ مسلح بچھا لے گا. مسلح بچھا کے آکھے گا ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہ مینوں بھی معاف کر دے, اللہ میری ماں نو بھی معاف کر دے, اللہ مینوں بھی معاف کر دے, میرے باپ نو بھی معاف کر دے. اپنے بچے نو قرآن دا قاری بنا کے جا, اپنے بچے نو قرآن والا لا کے جا. میرے بھائی اسی نہیں روک دے یونیورسٹیاں دے اندر نہ پڑھا, اسی نہیں روک دے اپنے بچے نو کالج دی تعلیم نہ دے, لیکن قرآن بڑا ضروری ہے, قرآن نال بڑا پیار کرنا ضروری ہے. میرے پاک پیغمبر جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا پاک دے نواسے جدا نام حضرت حسن تے حسین ہے. میرے پاک پیغمبر نے انہاں نو سبق کی سکھایا وے. انج کر کے مٹی دے اندر پہ کھیل دے نے, تے مٹی دے اندر کھیل دیاں ادھروں ایک صحابی آ جاندا وے, آ کر کے عرضہ کر دے تسی تے بڑے شان والے ہو, تسی تے بڑے مقام والے ہو, تے تسی مٹی اندر پہ کھیل دے ہو. آندے نے اسی مٹی اندر نہیں کھیل دے, اسی تے اپنے نانے دا دتا سبق یاد کرنے آ. او کیڑا سبق ہے جڑا مٹی اندر بیٹھ کے یاد کر دے ہو. حضرت حسین نے اج کر کے مٹی دی دعا پڑھدے نے تے پڑھدے نے منھا خلقناکم وفیہا نعیدکم ومنھا نخرجکم تارتن اخرى. ساڈے نانے نے سبق دیتا ہے اس مٹی دی اندر بنائے گئے ہو تے اس مٹی دی اندر ہی دفن کر دیتے جاؤ گے. تائیں تے میں پیغام دے کے گل مکانا چاہنا, وہ ٹور جانے گھر دے پیارے نے بیڑا پھبیا پھبایا ہی رہ جانا. وہ ٹور جانے گھر دے پیارے نے بیڑا سجیا سجایا ہی رہ جانا. وہ تیرے دیاں پتراں رول جانا, وہ تیرے دیاں پتراں رول جانا. وہ تیرے سر تے موت شکاری ہے تے اڑ جانے پنشی تیرے نے, اڑ جانے پنشی تیرے نے. پنجرا کھلیا کھلایا ہی رہ جانا, ٹور جانے گھر دے پیارے نے بیڑا پھبیا پھبایا ہی رہ جانا. تیری بیوی ناز جو کر دیے, جڑی اج بیوی پیار دے دعوے کر دیے, جڑی اج بیوی محبتاں دے دعوے کر دیے, جدوں مر جاویں گا اینوں بھی تیری لاش کو ڈر لگن لگ جاوے گا. جدوں مر جاویں گا تیرے یاراں نوں بھی تیرے تو ڈر لگن لگ جائے گا. جدوں مر جاویں گا تیرے ویر تیرے تو ڈر لگ جاؤں گے. اے تیرے ویر ہی آکھن گے ایدیاں کڑیاں بھی لا لتیاں جان, تیرے یار ہی آکھن گے ایدیاں گھٹیاں بھی لا لتیاں جان. اوے اج بیوی ناز جو کر دیے تیری لاشن ویکھ کے ڈر دیے, تے ویرا کفن پوا کے ٹور نائی, ویرا کفن پوا کے ٹور نائی. چہرہ چھپ دیاں چھپ جانا تے ٹور جانے گھر دے پیارے نے ویڑا پھبیا پھبایا ہی رہ جانا. او جدوں محفل یار سجاون گے, وہ جدوں محفل یار سجاون گے تیری یاد چیان صبح خامن گے. وہ
वे गल्लां याद ते तेरियां रहनियां ने, वे गल्लां याद ते तेरियां रहनियां ने। नोशी भुलदियां भुल जाना ते टुर जाना घर दे प्यारे ने। वेड़ा फबया फबाया ही रह जाना, वे टुर जाना घर दे। वो सदा रहना ना बाप ते माई ए, सदा रहना ना बाप ते माई ए। बिछड़ जांदे भैणा तो बाई ए, वीरा बाजों भैणा, वीरा बाजों भैणा की जीना। बुआ तक दियां रह जाना, टुर जाना ही घर दे प्यारे ने। वेड़ा फबया फबाया ही रह जाना। अल्लाह सानू कुरान वाला बनाए, कुरान नाल मुहब्बत करने वाला बनाए। अगर इज्जत चाहते हो कुरान नाल जुड़ जाओ। अल्लाह सानू होन दवे, कुरान पढ़ दे दवे। अकूलु कौली हाज़ा अस्तगफिरुल्लाह।